میرے آقا نے ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماواں دے قدماں دے تلے. جنت کتھے؟ ماواں دے قدماں دے تلے. مراد کی ہے کہ تسی والدین دا ادب کرو، احترام کرو، رب تانوں جنت دے. میرے نبی نے جنت ایک اور ایڈریس بتا دیتا، فرمایا الجنت تحت ظلال السیوف، فرمایا جنت تلواراں دے سائے دے تلے. جنت تانوں کتنے لبسی؟ تلواراں دے. جنت دے دو ٹھکانے میرے آقا نے فرمائے، ماں دے قدماں دے تلے بھی جنت ہے، تلواراں دے سائے دے تلے بھی جنت ہے. ہووے میدان جنگ، ہووے میدان کارزار، ہووے محاذ جنگ، سامنے ہوئے کفر، ہتھی چھوے تلوار تے گردناں اڑدیاں ہون، لاشیں تڑپدے ہون، بچے یتیم بندے ہون، بیویاں بیوہ بندیاں ہون، تے کفر تے اسلام دی لڑائی ہوئے تے تلوار ہوئے میان تو باہر تے مسلمان مجاہدین تلواروں نو لہران دے ہون. فرمایا اس میدان جہاد دے اندر جڑا تلوار دے سائے دے اندر آئے تھے اس کو جنت مل سی.